سموکا حال مقیم اسلام آباد سموکا خاندان دی طرفو سیال صاحب 5000 جیڑا پائیدان پاک نو مندا ہے پھر تاڑی مارو سموکا خاندان دی طرفو 5000 پیار رہے مظہر اقبال سموکا مار نظر سیال افیسر پنجاب پولیس 1000 6000 دے کبڈی زندگی ابھی ملک سعید احمد کھوکر میرے واسطے انعامات محمد سر پنجاب پولیس سیال خاندان دی طرف اعلان ہے جی سیال کبڈی جیتے تا مبلے 1000 روپے دا نگد انعام جی بھائی تھوڑا تھوڑا پیچھا بھائی مزہ پیچھا 4 5 6 7 8 9 تاڑی مارو تاڑی مارو سیال دے نام تے زوردار تاڑیاں زوردار تاڑیاں جی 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 او سیال جی دا نام مرزا تے نو سیال بلے سی مرزا صاحب سمر کر انٹرنیشنل کھلاڑی افیسر پاکستان وابتا خیر اسی کوئی گل نہیں بندے گھٹے ہوندے نے بندیاں تو بدنام پیار ہو ویندے چل سیال چل رام مظہر ہے جگدا بیٹھا ہے جی او سیال موڑا میں موڑا میں ملک سعید احمد کھوکر صاحب کی طرف اعلان ہے دا چھٹا مارے روپیہ 1000 شاباش شاباش مرزا شاباش افیسر پنجاب پولیس سیال صاحب کی طرف اعلان ہے جے مرزے نو جب کرے سیال دا مبلے 1000 روپے دا نقد انعام دی ہاں جتھے گھٹ کے جے شاباش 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 10000 دی ਵਰਿਆਮ ਬਗਿਆਣੇ ਸਾਹਿਬ ਦੀ ਤਰਫੋਂ ਕਿੰਦੇ ਦੇ ਜੀ ਸਿਆਲ ਦੇ سعید احمد کھوکر صاحب کی طرف 1000 تاڑی مارو تاڑی مارو مرزے دے نام تے زوردار تاڑیاں زوردار تاڑیاں جی ہاں